کیوں باپ او چیزی مینو بڑے بڑے فون آیا کاری جی ذرا وہ بھی گل سنا دیو پچھلے جمعے والی سن منیر بھائی نصیر سن بابا جی نے کیا سی ایسیاں چ رہنا ہے تے گڈیاں چ بہنا ہے اے باپ دی عصمت ایسیاں چ رہنا ہے تے گڈیاں چ بہنا ہے کم سارے اپنے تو نوکرانو کہنا او ایسیاں چ بہنا ہے تے گڈیاں چ بہنا ہے ایسیاں چ رہنا ہے تے گڈیاں چ بہنا ہے کم سارے اپنے تو نوکرانو کہنا اللہ نے دیتا جو تیرے کنٹرول تیری کامیابی وچ ماپیاں دا رول او میری کامیابی وچ ماپیاں دا رول او گھر وی آباد تے زندگی بھی شادے او گھر وی آباد تے زندگی بھی شادے اللہ تو علاوہ نہ تو کسے دا محتاج اور دنیا تے ملیا تینوں جو پروٹوکول اور دنیا تے ملیا تینوں جو پروٹوکول تیری کامیابی وچ ماپیاں دا رول اور ساڈی کامیابی وچ ماپیاں دا رول ماپیاں نو کسے بھی شے نال تولی نا اینا گے کوڑے بول بولی نا او ماپیاں نو کسے بھی شے نال تولی نا اینا گے کدی بھی کوڑے بول بولی نا ٹر گئے ماپے تے او ٹر گئے ماپے تے نہیں لبنے میٹھے میٹھے بولے تیری کامیابی وچ ماپیاں دا رول اور ساڈی کامیابی وچ ماپیاں دا رول میرے نبی کو لایا دا